محمد ونصلی علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم هو الذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم صدق اللہ مولانا العظیم و صدق رسول النبی الکریم لا الہ الا اللہ محمد الرسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ازل تو لے کے اب تک اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد قابل صد احترام معزز سامعین، آج دے درس تصوف دے اندر اس گل دے ذکر کراں کہ ماواں دے پیٹاں دے وچ اللہ پاک شکلاں صورتاں اللہ سونا ہی بناوندا ہے۔ قرآن کریم دی سورہ آل عمران دی 6ویں آیت پاک جڑی میں تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہوا۔ اس آیت پاک سے رب نے فرمایا وہی ہے جس طرح چاہے ماں دے پیٹ وچ تہاڈی صورت بناوندا ہے اور او دے سوا ہور کوئی معبود نہیں اور وہ زبردست حکمت والا ہے۔ اس آیت پاک سے رب نے فرمایا کہ ماں دے پیٹاں دے اندر بچیاں دیاں صورتاں شکلاں اللہ سونا بناوندا جس طرح چاہندا ہے۔ کائنات دی ہر شے انسان نو حیرت چ پاؤندی ہے تے دنیا دے انساناں دیاں ساری شکلاں غور کر کے دیکھ لو آپس وچ ملدیاں نے، انگلیاں پوریاں گوٹھاں دے نشان آپس وچ نہیں ملدے اور کائنات دی رنگا رنگی انسان نو حیران و پریشان کردی بات ہے۔ جویں جویں اللہ طرف وددا ہے تے انسان دی حیرت چ اضافہ ہوندا چلا جاندا ہے۔ اللہ رب العزت دا پروگرام سبحان اللہ اللہ پاک بہتر جان دے۔ اس واسطے سانوں چاہیے کہ اللہ رب العزت ہر پروگرام تے راضی رہیے، اللہ دے بھیجے آخری پیغام قرآن و سنت دے مطابق عمل کریے، جماع اہل سنت و جماعت دے نال رہیے تو قرآن پاک دسے پروگرام دے مطابق پیر و پیشوا دی بارگاہ حاضر ہو کے انہاں کولوں توحید محمدی نور نسبت دی اس میں اعظم سم اپنے دل چ فٹ کرائیے تاکہ شیطانی نیٹ ورک نال رابطہ ٹوٹ کے رحمانی محمدی نیٹ ورک نال رابطہ ہو جائے اور انسان دی روح اللہ طرف دوڑے، پھر پیشوا دی روحانی مدد نہ باطن چ کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حاضری حاصل کرے، حاضرہ شرف حاصل کرے، پھر آپ صلی اللہ علیہ وسلم دی مدد اللہ دی حضوری چ حاضر ہو کے اللہ دا دیدار حاصل کرے، جہاں انسانی زندگی دا مقصد ہے، جہاں پروگرام سونا رب نے قرآن پاک سارا دسیا ہے۔ تو سانوں چاہیے قرآن و سنت روح دے مطابق عمل کریے، جماع اہل سنت و جماعت دے نال رہیے، فقہ دے تعلیمات دے مطابق عمل کریے اور اسلامی علم تصوف دی روح دے مطابق عمل کریے۔ حضور غوث پاک حضرت شیخ عبد القادر جیلانی بغدادی رحمۃ اللہ علیہ فرماؤندے نے کہ نہ کسی دی محبت جلدی کر اور نہ ہی عداوت اور نفرت اجلت تو کم لے۔ آپ فرماندے دولت حاصل کرو مگر وہ تہاڈے ہاتھ وچ رہے، دل دے اتے قبضہ نہ کر سکے۔ آپ فرماندے غوث پاک حسن خلق یہ ہے کہ تیرے اتے جفائے خلق دا مطلق اثر نہ ہوئے۔ آپ مزید فرماندے کوشش یہی کرو کہ تہاڈی گل جواب ہوئے۔ غوث پاک فرماندے مینوں وہ شخص تعجب ہے کہ جڑا لوکاں دے عیب جوئی دے وچ مشغول ہوئے اور اپنے عیباں تو غافل ہوئے۔ غوث پاک فرماندے اخلاص یہ ہی نہ ہے کہ لوکاں دی تعریف یا مذمت دا کچھ خیال نہ کیتا جاوے۔ آپ مزید فرماندے کہ مینوں دو چیزاں بنیادی اور پسندیدہ نظر آندیاں نے، حسن اخلاق اور بھکھیاں نوں کھانا کھلاونا۔ آپ مزید فرماندے اسرار و رموز، مصائب و امراض اور صدقے دا چھپانا پڑھائی دا خزانہ آیا۔ آپ مزید فرماندے اپنے پہلے اپنے نال شریعت دا چراغ لے لو، پھر عبادت کر۔ پھر آپ فرماندے دنیا دے سمندر چ بے خوف نہ ہو، یہ بہت سارے لوگ غرق ہو چکے ہیں۔ آپ مزید فرماندے عمل تے غرور نہ کر کیونکہ اعمال دا دار و مدار جڑا خاتمے تے آ۔ آپ مزید فرماندے غیر ضروری بات دا گل دا جواب دین تو بھی زبان بند رکھ، چاہے جائے کہ تو خود کوئی فضول گل کرے۔ بس پاک فرماندے غربت گناہاں تو بچاؤندی اور امیری گناہاں دا جال ہے۔ آپ فرماندے کہ حرص دی گل خود غرضی اور خوشامد تو خالی نہیں ہوندی، اسے واسطے یہ سچ بولنا ناممکن ہے۔ آپ فرماندے کسی نوں اپنے گھر تو بے سر و سامان نہیں نکلنا چاہیے اور نہ گھر والوں نوں بے سر و سامان چھڈنا مناسب ہے۔ اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین بے سہارا انسان
اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ سانو اپنے دائمی دیدار دی نعمت عظمہ دولت کبرا عطا فرمائے اللہ، بس باقی حوث وما علینا الا البلاء